گل پئے ہوئے ڈھول وجاونے پمدن، مینوں سنگت نبھاونی پئے گئی۔ پڈ جرات توں بھاری سنگتاں دی، پڈ جرات توں بھاری سنگتاں دی، او میں صائم نوں چاونی پئے گئی۔ جی بڑی مہربانی، ذرا نوازی بھائی، بڑی مہربانی۔ پڈ جرات توں بھاری سنگتاں دی، میں صائم نوں چاونی پئے گئی۔ آکھے بھائی کہ مسے جان چھڑائی آئی غربت۔ اگوں ہور ہک او پھاڑی پئے گئی۔ افسوس جو ٹکے دیاں بندیاں دی اج گل وی ساڑی پئے گئی۔ افسوس ہے او ٹکے دیاں بندیاں دی، او مینوں گل وی ساڑی پئے گئی۔ تے آکھے بھائی جیڑھا آپ ہووے اندروں نیت دا کھوٹا۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جیڑھا آپ ہووے اندروں نیت دا کھوٹا، اونوں ہر کوئی کھوٹا لگدا ہے۔ قاسم جاگدا ہے؟ جیڑھا آپ ہووے اندروں نیت دا کھوٹا، مہربانی جناب، اونوں ہر کوئی کھوٹا لگدا ہے۔ جو جدوں واندھی نوں ول پئے جاوے، اودوں کدوں کوئی اوٹا لگدا ہے۔ مطلب سیال جا، جدوں واندھی نوں ول پئے جاوے، اودوں کدوں کوئی اوٹا لگدا ہے۔ تے مارے سجن جے بھل چا سجناں نوں۔ مہربانی جناب، بڑی ذرا نوازی، بھائیاں دی مہربانی، شکریہ جی۔ مارے سجن جے بھل چا سجناں نوں، مہربانی جناب، ماسا مہربانی۔ تے او بھل وی او سوٹا لگدا ہے، ہووے اکھ تے چربی بختاں دی، مڑ اٹھ وی چھوٹا لگدا ہے۔ مہربانی، ذرا نوازی، ذرا نوازی، بڑی مہربانی بھائی، نوازی مہربانی۔ کہ ہووے اکھ تے چربی بختاں دی، مڑ اٹھ وی چھوٹا لگدا ہے۔ تے میری خیر ہے مقصد حل کر لا، توں آ دے، توں دل دے سب ٹھر بس۔ میری خیر ہے او مقصد حل کر لا، توں دل دے سب ٹھگ بازا۔ تے بھل کائی نہیں رہی، میں تاں بھگتی بیٹھا، تیری نیت دا چن خمیازہ۔ بھل کائی نہیں رہی، او میں تاں بھگتی بیٹھا، تیری سنگتاں دا خمیازہ۔ تے میں بال تاں کوئی نہیں، میں بال تاں کوئی نہیں، او مینوں ہو گیا ہے تیری نیت دا چن اندازہ۔ تے اس دور صائم غریباں دا کائے پڑھنا آن جنازہ۔ بڑی مہربانی۔ اس دور صائم غریباں دا او کون پڑھدا ہے آن جنازہ؟ تو جناب، بڑے قاسم، بڑے شوق نی صائم بلپیاں دے، سنگتاں ازما نیوں لئیاں۔ مہربانی، مہربانی۔ آکھے بھائی میرے واسطے فخر دی گل ہے کہ تساں دوستاں دی داد۔ بڑے شوق نی صائم بلپیاں دے، او سنگتاں ازما نیوں لئیاں، تے ہن خوش ہو پھائیاں سنگت دیاں گل جان کے پا نیوں لئیاں۔ ہن خوش ہو او پھائیاں سنگت دیاں گل جان کے پا نیوں لئیاں۔ تے دینہہ رات دعاواں منگنا ہاں، او سن صائم خدا نیوں لئیاں۔ سن صائم خدا نیوں لئیاں، ناہی منیاں صائم ترکڑا ہو اگوں کیتیاں آ نیوں گئیاں۔ او ناہی منیاں صائم ترکڑا ہو اگوں کیتیاں آ نیوں گئیاں۔ ہووے سر دا سجن تاں ہک وی سائے۔ قاسم حبیب صاحب، جناب نظر فرید صاحب، جناب رانا برادری، مہربانی۔ ہووے سر دا سجن تاں ہک وی سائے، چوکھے تھر نوں میں کی کرنا؟ یار 2 منٹ رولا ختم کرو چا، تہاڈی مہربانی۔ ہووے سر دا سجن تاں ہک وی سائے، او چوکھے تھل نوں میں کی کرنا اے؟ جس در توں فیض وی نہ ڈیوے، اس در نوں میں کی کرنا اے؟ جس در توں فیض وی نہ ڈیوے، اس در نوں میں کی کرنا اے؟ ہووے سجن تے ملن نصیب نہ ہووے، او در نوں میں کی کرنا اے؟ ہووے سجن تے ملن نصیب نہ ہووے، اوئے او در نوں میں کی کرنا اے؟ اللہ تھوڑی دیوے، عزت دیوے، چوکھے زر نوں میں کی کرنا اے؟ اللہ تھوڑی دیوے، پر عزت دیوے، چوکھے زر نوں میں کی کرنا اے؟ تو مینوں آہدن چپ کر جا، ہن نواں زمانہ آیا۔ عاقب جاگدا بیٹھا؟ کہ مینوں آہدن چپ کر جا، ایہہ نواں زمانہ آیا اے۔ اساں نہیں لینے ان پڑھ منڈے کڑیاں شور مچایا۔ اساں نہیں لینے ان پڑھ منڈے کڑیاں شور مچایا اے۔ منڈے بن گئے فلمی ایکٹر، کڑیاں فلم سٹاراں۔ منڈے بن گئے فلمی ایکٹر، کڑیاں فلم سٹاراں نیں۔ او ننگے سر تے لنڈے جھگے، ٹردیاں گت مٹیاراں نیں۔ بڑی مہربانی۔ ہک کڑی ہووے راہ تے جاندی، منڈے مگر 18 نیں۔ ہر منڈے توں اس کڑی نے بیلنس مفت کرایا اے۔ تے مینوں آہدن چپ کر جا، ہن نواں زمانہ اے۔ او اتنا نوں دا لائی، مینوں آہدن چپ کر جا، ایہہ نواں زمانہ آیا اے۔ تے میلاد کرائیے کوئی نہیں جاندا۔